بسلسلہ ایصال ثواب خطیب اہل سنت، نعتشِ اہل سنت، سرمایہ اہل سنت، مخلص فی اللہ، محب فی اللہ، حضرت علامہ مولانا حافظ محمد شہزاد جلالی صاحب اور محترم مکرم محتشم بائی محمد بلال صاحب نے اپنے والد گرامی دے ایصال ثواب واسطے محفل مبارکہ دا انتظام و انصرام فرمایا۔ میرے کل مرحوم واسطے اس تو بڑی کوئی دعا نہیں ہے کہ نماز جنازہ تو لے کے آج دے دن تک جتنیاں دعاواں مرحوم دے حق اندر منگیاں جا چکیاں مالک اپنی بارگاہ لا یزال چے قبول اور منظور فرمائے۔ بڑے خوش نصیب ہوندے نے او ماں باپ جنہاں دے فوت ہون تو بعد انہاں دی اولاد اپنے ماں باپ دیاں وفاواں نو یاد رکھدیاں ہویاں انہاں واسطے ایسیاں پاک محفلاں نو ہیلا بنا کے قبر اندر انہاں دی بخشش اور درجات دی بلندی دا سبب بنا دیں۔ جدوں دی یہ محفل شروع ہے اختتام تک جتنے کلمات خیر ادا ہو رہے ہیں مالک انہاں ساریاں دا ثواب حافظ شہزاد صاحب دے والد گرامی نو پہنچائے، قبر نو جنت دے باغاں چو باغ بنا کے کل قیامت والے دن مصطفیٰ جان رحمت دی شفاعت عطا فرمائے۔ احباب بڑی توجہ نال میری چند گزارشات سماعت فرمایا جے۔ آج تو کئی ہزار سال پہلے میرے مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے جد امجد جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام، کون ابراہیم کم و بیش 40,000 نبیاں دے باپ، کون ابراہیم جنہ دی پیشانی اندر مصطفیٰ دا نور چمکا مارتا رہا۔ جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے ایک دعا مانگی، یا اللہ مینوں بخش اور میرے ماں باپ نو بخش۔ اللہ کریم نو یہ دعا اتنی پسند آئی کہ رب کائنات نے قرآن کریم دی زینت جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام دے انہاں جملیاں نو بنایا۔ جناب ابراہیم علیہ السلام تو لے کے میرے مصطفیٰ تک جتنے نبی آئے ہر نبی نے ایہوئی دعا منگی، یا اللہ مینوں بھی بخش میرے ماں باپ نو بخش۔ نتیجہ نکلیا ماں باپ دی بخشش دی دعا کرنا بدعت نہیں ہے، قرآن وچوں بھی ثابت ہے، نبیاں دے فرمان وچوں بھی ثابت ہے۔
اج لوکاں دی سوچ بدل گئی، لوکاں دے ذہن بدل گئے، لوکاں دے تخیلات بدل گئے۔ لوکی آندے نے ابا فوت ہو گیا گل مک گئی، چاچا فوت ہو گیا گل مک گئی، ماں دنیا تو ٹر گئی تو گل مک گئی۔ میں پتر صوفیاں دا عالم تصورات پوچھیا مولا ابا مر جے گل مک جاندی ہے، ماں فوت ہو جے گل مک جاندی ہے۔ جڑے بندے آندے نے ابا فوت ہو جائے گل مک جاندی ہے، دادا فوت ہو جائے گل مک جاندی ہے، انہوں ہولی جی مسیتوں باہر لے جا کے پوچھیا جے ضرور او جے ابا مر جے گل مک جاندی ہے تو پھر انہوں غسل کیوں، انہوں کفن کیوں، اے دے کفن دیاں تنیاں ٹلیاں کیوں؟ یا اللہ بندہ تے مر گیا سی انہوں پھڑ دے تے قبر چ رکھ کے آ جاندے، انہوں غسل کیوں ہے، کفن کیوں ہے؟ آواز ہی چپ کر، اے مریا نہیں انہیں موت چکھی ہے، تسی تے مٹی پا کے گھر چلے جاؤ گے، اے دی قبر چ مصطفیٰ نے ہونا۔ میں چاہنا یار نو تکے نہ کے بھی آیا ہوئے تے کپڑے بھی سونے پا کے آیا ہوئے۔ بھائی دنیا دا قانون ہے وے، ڈی ایس پی نو ملنا ہوئے تے کپڑے پا کے جا، مولوی صاحب نو ملنا ہوئے تے کپڑے پا کے جا، ایم پی اے صاحب نو ملنا ہوئے تے کپڑے پا کے جا۔ رب آندہ ہے مریا نہیں انہیں موت چکھی گے، تسی مٹی پا کے گھر چلے جاؤ گے۔ میں جانا میرے یار نو تکے، اے دے کپڑے بھی پاک ہون، اکھاں بھی پاک ہون، بدن بھی پاک ہوئے۔ او موت مٹن دا نام نہیں ہے، موت مدینے آلے نو ملن دا نام ہے۔ جلالی صاحب موت ڈبن دا نام نہیں ہے، موت تے ایک پل ہے جڑا یار نو یار دے نال ملا دینا۔ آندے ابا فوت ہو گیا گل مک گئی، چاچا فوت ہو گیا گل مک گئی۔ میں کیا مدینے والے آقا نو پوچھو یا رسول اللہ ابا فوت ہو جے گل مک جاندی ہے، ماں فوت ہو جے گل مک جاندی ہے۔ لجپال نبی فرمایا نا من زار قبر ابویہ او احدہما فی کل جمعۃ غفر لہ وکتب برا۔ سرکار فرماتے جیڑا میرا امتی جمعے والے دن ماں یا باپ دی قبر تے جائے گا، سرکار فرماتے ہو تے پچھلے گناہ معاف کر دیتے جان گے۔ ڈاکٹر رفیق صاحب میرا جملہ تکرائے، پتہ لگیا کتنے کریم نے والدین، کتنے رحیم نے والدین، اے دنیا تے ہون تیرے کم مارے نے، دنیا تو چلے جان تا بھی تیرے کم مارے۔ آنکھ سکتے ہو سبحان اللہ تے اچھی آنکھو سبحان اللہ۔ او جے تلق ٹوٹ گیا سی، رابطہ ٹوٹ گیا سی، سرکار فرماندے بس ان دفنائے ہو گل مک گئی۔ فرمایا نا جیڑا امتی جمعے والے دن ماں یا باپ دی قبر تے جائے گا پچھلے سارے گناہ معاف۔ میں بڑا لبے حافظ شہزاد صاحب مینوں کتے حدیث چوں لفظ لب جے سرکار نے فرمایا قبرستان آیا جے ایک باری سورت فاتحہ پڑھیا جے، 3 باری کل شریف پڑھیا جے، اول آخر دروشی پڑھیا جے۔ نا حضور فرمایا بس قبرستان آ، ماں یا ابے دی قبر تک۔ آپ نہیں سبحان اللہ کہنی تے نال دے بندے تو لے کے دیو۔ یہ نہیں فرمایا بھائی سورت فاتحہ پڑھ، وہ دا ثواب علیحدہ ہے، صرف ماں باپ دی قبر تک۔ تے جائیں کیڑے دن جمعے والے دن، اگلا جملہ کلیجے تے لکھیا جے۔ میں کیا ڈاکٹر صاحب ماں باپ دا تعلق اولاد نال، اولاد دا تعلق ماں باپ نال، ماں باپ دا تعلق اولاد نال، اولاد دا تعلق ماں باپ نال۔ اگر مرن تو بعد اولاد والے دیاں قبراں فائدہ دے رہیاں نے، داتا علی حجویری دا تعلق تے رب نالے، پیر سیال دا تعلق تے رب نالے، علی پور تے سجاد تے تعلق تے رب نالے، اور سلطان باہو دا تعلق تے رب نالے۔ اگر مرن تو بعد اولاد والے فائدہ دے سکتے ہیں، اللہ والے تینوں فائدہ کیوں نہیں دندے ہون گے؟ اگر مرن تو بعد اولاد والے فائدہ دین،
تے اللہ والے تینوں فائدہ نہ دین انہاں دیاں قبراں تینوں کچھ بھی نہ دین میں حاضر ہویا مدینہ طیبہ اللہ سارے انہوں لے جائے میں مصطفیٰ جان رحمت دی بارگاہ چرچ کی تھی یا رسول اللہ اے ماں باپ دے بوئے تے جائیے جمعے والے دن تے بوہ کھلا لبدا ہے مدینے آئیے تے کیڑے دن بوہ کھلا لبے گا جلالی صاحب جب ماں باپ دے بوئے تے جائیے تے آواز ہے جمعے والے دن آ مدینے باپ حاضر ہو کے پوچھیا آقا مدینے کیڑے دن آئیے تے بوئا کھلا لبے گا فرمایا چپ کر جاؤ ماں باپ دا دروازہ جڑا جمعے والے دن کھلدا ہے ماں باپ دا دروازہ جڑا جمعے والے دن کھلدا ہے مدینے آ جا ایتھے ہفتے نو بھی کھلا ہے اتوار نو بھی کھلا ہے پیر نو بھی کھلا ہے لجپان نبی فرمایا آونا تیرا کم ہے بخشوانا مصطفیٰ دا کم ہے آونا تیرا کام میں بخشوانا مصطفیٰ دا کام میں اس واسطے تے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت اشاہ امام محمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ دا کلم وجہ چی آیا ہے آپ پکار کے آندھنے کون دیتا ہے دینے کو مو چاہیے کون دیتا ہے دینے کو مو چاہیے جنہوں اللہ نے ہاتھ دینے ذرا ہاتھ کھڑا کرے اللہ دی قسمیں میری زبان چو جتنے جملے نکلن گے ایک جملے دا ثواب پائی شہزاد دی ابا جی نو جائے گا اے پائی بلال دی ابا جی نو جائے گا پائی عبداللہ دے رشتہ داراں نو جائے گا ہاتھ کھڑا کر کے کہنا کون دیتا ہے دینے کو مو چاہیے جلالی شاہ میں تو تواڈی بڑی سبحان اللہ کہہ دریا تسی بھی ہاتھ کھڑا کرو کون دیتا ہے دینے کو مو چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی میں کیا کتنے کریم نے اے والدین کتنے رحیم نے اے والدین کتنے کریم نے اے والدین کتنے رحیم نے اے والدین دنیا تے ہون تیرے کم یارے نے دنیا تو چلے جان تیرے کم آرے نے اگلا جملہ اہل محبت واسطے اج لوکیاں دینے غزالی صاحب اتھے پتر دعا کر دائے غزالی صاحب اتھے رشتہ دار دعا کر دینے غزالی صاحب اتنے بندے بلا کے اے پائی شہزاد تے پائی بلال نے انہاں دعا دا اہتمام کیتا کوئی دلیل ہے وے میں کیا میں نہیں آندا لکھن والا کون ہے امام بخاری رحمت اللہ علیہ لکھن والا کون ہے امام بخاری رحمت اللہ علیہ بنا عشق نبی جو پڑھتے ہیں بخاری ارے آتا ہے بخار ان کو نہیں آتی بخاری حضرات لکھن والے امام بخاری نے کتاب دا نا الادب المفرد شریف لکھن والے امام بخاری نے حضرت محمد ابن سیرین آندے نے محمد ابن سیرین آندے نے اے پتہ محمد ابن سیرین کون ہے لجپان نبی دے صحابی نو تکن والا ہے حضرات تابعی نے محمد ابن سیرین تابعی نے لجپان نبی دے جملے سنی جتنا تگڑا جملہ ہوئے سبحان اللہ بھی اتنے تگڑی دیا جے محمد ابن سیرین تابعی نے تابعیوں نو کہندے نے جننے صحابی نو ویکھیا ہوئے صحابیوں نو کہندے نے جننے نبی نو ویکھیا ہوئے لجپان نبی فرمایا ہے جننے مینوں ویکھیا ہے او دیتے بھی دوزخ دی اگ حرام ہے جننے میرے ویکھن والے نو ویکھیا ہے او دیتے بھی دوزخ دی اگ حرام ہے میں نہیں آندا لجپال نبی فرمایا جننے مینوں ویکھیا او دیتے بھی دوزخ دی اگ حرام جننے میرے ویکھن والے نو ویکھیا ہے او دیتے بھی دوزخ دی اگ حرام ہے محمد ابن سیرین کہندے نے میں حضرت ابو ہریرہ دی پاک بارگاہ کے حاضر سا میں حضرت ابو ہریرہ دی پاک بارگاہ کے حاضر سا حضرت ابو ہریرہ نے کورے کورے ہاتھ چکی آکھیا مولا اللہ مینوں بھی بخش دے میری ماں نوں بھی بخش دے اگلا جملہ میرے عقیدے دا ہے یا اللہ مینوں بھی بخش دے میری ماں نوں بھی بخش دے اللہ جڑا ساڈے دوواں واسطے دعا کرے تو اونوں بھی بخش دے جڑا
جیڑا ساڈے دوواں واسطے دعا کرے اللہ تو انہوں بھی بخش دے۔ قبلہ ڈاکٹر صاحب صحابی دے جملیاں دسیا ہے کسے دی منگی ہوئی دعا ضائع نہیں جاندی، کیا مولا مینوں بھی بخش میری ماں نو بھی بخش، جیڑا ساڈے دوواں واسطے دعا کرے اللہ تو دی بھی بخشش فرما دے۔ نتیجہ نکلی آئے آل سنت و جماعت دا عقیدہ بڑا پکا تے واضح ہے، اے پتر دعا کرن تاں بھی قبول ہوندی ہے، یہ رشتہ دار دعا کرن تاں بھی قبول ہوندی ہے، یہ عزیز و اقربا دعا کرن تاں بھی قبول ہوندی ہے۔ غزالی پرسوں جمعے تے بھی حدیث سنائی سی، لجپال نبی فرمایا ہے جدوں رب دی بارگاہ چ دو ہاتھ اٹھ جاندے نے، جدوں رب دی بارگاہ چ دو ہاتھ اٹھ جاندے نے، اللہ کرے کوئی سبحان اللہ بھی اچھی آخ لوے، لجپال نبی فرمایا ہے جدوں کسے دے دو ہاتھ دعا واسطے اٹھ جان اللہ دی رحمت نو پیار آ جاندا ہے، رب دی رحمت نو پیار آ جاندا ہے۔ زمان میرا جملہ کلیجے تے لکھنا ہی ہو، اللہ دی قسم جے دو ہاتھ اٹھ جان او دی رحمت نو پیار آ جائے، جتے چلیس میں تے اے 500 ہاتھ اٹھ جان گے او تے رب دا کتنا فضل ہو جانا ہے۔ بھائی جدے چلیس میں دے ختم تے جدے کھلا دے ختم تے 1000 ہاتھ اٹھ جان 2000 ہاتھ اٹھ جان، بلکہ ایک جملہ ہور کہہ کے عقیدہ واضح کرنا چاہنا، لجپال نبی فرمایا ہے جدوں 2 ہاتھ اٹھ جان، جدوں 2 ہاتھ اٹھ جان دعا واسطے او دی رحمت نو پیار آ جاندا ہے، رب دی رحمت نو پیار آ جاندا ہے۔ میرے جملے تے غور کری، نبی نے فرمایا اے جنازے تو پہلے ہاتھ چکے گا تے تاں فائدہ لبے گا، نبی یہ نہیں فرمایا جنازے تو بعد ہاتھ چکے گا تے تاں فائدہ لبے گا۔ لجپال نبی مطلقاً فرمایا ہے جدوں 2 ہاتھ اٹھ جاندے نے او دی رحمت نو پیار آ جاندا ہے، او دی رحمت نو پیار آ جاندا ہے۔ تے جے تو جنازے تو بعد 1000 بندے دے 2000 ہاتھ اٹھ جان، یا اللہ سی تیرے بندے مرن والے دے حق چ گواہی دے رہے ہیں، اے اعلان کردا سی لا الہ الا اللہ محمد رسول اللہ، اللہ سی اس بندے دے گواواں او دی رحمت نو پیار آ جائے، او قبرستان وچ جان تو پہلے اللہ دی قسم دفنان تو پہلے ہو سکدا بندے تے کرم فرما دے وے، حساب پاک چ ہووے بندہ پہلے ہی بخشیا جائے۔ بھائی حساب بات جو ہوئے بندہ پہلے ہی بخشیا جائے، پتہ لگیا ماں باپ واسطے بخشے دی دعا کرنا ہے بدعت نہیں، اللہ دے قرآن وچوں بھی ثابت ہے، مصطفیٰ دے فرمان وچوں بھی ثابت ہے۔ آج رات تیرے سامنے اللہ دے قرآن وچوں کچھ باپاں دا ذکر کرنا چاہنا، اللہ دے قرآن چوں کچھ باپاں دا ذکر کرنا چاہنا۔ جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام فرمایا بیٹا انہاں خواب دیکھیا سی میں اسماعیل نو ذبح پیا کر رہا، جناب سیدنا ابراہیم علیہ السلام فرمایا حاجرہ عرض کیتی میرے سرتاج من حکم ہوئے، فرمایا ذرا اسماعیل نو تیار کر دے، اسماعیل نو تیار کر دے، سرتاج اج کی پروگرام ہے، فرمایا ہو سکتا اتھے کچھ، فرمایا اج میں اپنے پتر اسی دعوت تے جانا ہے، اسی دعوت تے جانا ہے۔ جناب حاجرہ پاک اپنے پتر نو تیار کیتا ہے، علامہ شہزاد جلالی صاحب غزالی دعویٰ کر کے کہنے لگی آئے کائنات سے بڑے بڑے محبت کرنے والے ہون گے پر ماں دا سانی کوئی نہیں، باپ دا سانی کوئی نہیں، سکا پرا بڑا پیار کردا ہے، رشتہ دار بڑے پیار کردے نے، اے یار بیلی بڑے متھے چمدے نے، لیکن میرے کولے پوچھو اللہ دی قسم باپ ٹر جائے ماں ٹر جائے اوہ جیا پیار جگ تے لب نہیں سکدا۔ ہن جناب حاجرہ پاک بڑی محبت نال بڑی عقیدت نال بڑے پیار نال جناب اسماعیل نو تیار پیاں کر دیاں نے، جناب حاجرہ نے جان دیاں میرے پتر دے گلے تے چھری چلائی جاوے گی، میں کیا بات سیدہ زینب میں تیرے جگرے تو قربان جاواں جن نے ہتھی تیار کر کے اونو محمد کربلا دے میدان کلا دیتے۔